اللہ پاک دے گھر اندر آ جانا بہت بڑی سعادت ہے، بہت بڑی رحمت ہے، بہت بڑا اللہ پاک دا فضل ہے۔ بندہ اونی دیر تک کسے دے گھر اندر جاندہ نہیں جنی دیر تک گھر والا اس بندے نو بلاندا نہیں۔ تسی سارے اس وقت اللہ پاک دے مہمان ہو اور اللہ پاک دی رحمت نال تسی اللہ پاک دی رحمت دے فرشتیاں نال بیٹھے ہو۔ قبولیت دا وقت ہے، دعا کر لیے۔ اللہ سونیا جتنے ساڑے پیارے دنیا تو چلے گئے نے، اللہ انہاں نو جنت الفردوس دا داخلہ عطا فرما۔ اللہ جتنے مسلمان بیمار نے مالکہ شفاواں عطا فرما۔ اللہ جتنے مسلمان بے اولاد نے، اللہ سب نو نورینہ اولاد عطا فرما۔ انشاءاللہ میں ٹھیک 10 منٹ اندر اپنی گل ختم کر دینی ہے۔ باپ جیسا پیار کرنے والے استاد فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد المنان راسخ حافظہ اللہ تعالی، اور بڑے بھائیاں جیسا پیار کرنے والے استاد حضرت مولانا پروفیسر حافظ منیب الرحمن راسخ حافظہ اللہ تعالی سٹیج تے تشریف فرما نے۔ انہاں دی موجودگی اندر سبق سمجھ کے 2-3 باتاں بیان کر کے اجازت چاہاں گا۔ ذرا درود پڑھو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے آسمان تو قرآن نازل کیتا ہے۔ اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ حضرات اللہ کا الحاکمین نے نبی پاک نو رحمت للعالمین بنا کے دنیا تے مبعوث کیتا ہے۔ رحمت للعالمین بنا کے اللہ پاک نے نبی پاک نو دنیا تے بھیجے ہے۔ جس نبی پاک نو اللہ پاک نے رحمت للعالمین دنیا تے بنا کے بھیجے، اس نبی پاک نے سانو دنیا تے رحم دا طریقہ دسیا ہے۔ اس نبی پاک نے سانو قرآن پڑھان دا طریقہ دسیا، اس نبی پاک نے سانو نمازاں پڑھن دا طریقہ دسیا ہے۔ اس نبی پاک نے سانو دسیا دنیا تے آگے کرنا کیے، نبی پاک دی آمد دا مقصد کیے۔ نبی پاک دنیا تے آئے نے، اللہ دے پاک پیغمبر نے لوگاں نو حق وال بلایا ہے، لوگاں نو قرآن وال بلایا ہے، اپنی حدیث وال بلایا، مسجداں وال بلایا ہے۔ نبی پاک دی آمد دا مقصد کیے، جڑا مقصد میں بیان کرنا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد حق والیاں دے حق واپس کر دے ہو۔ اگر چاہندے ہو ساری زندگی اللہ ذلتاں تو بچا لوے، اگر چاہندے ہو اللہ ساری زندگی عزتاں عطا کرے، اگر چاہندے ہو اللہ ساری زندگی رفعت عطا کرے، اگر اللہ چاہندے ہو اللہ ساری زندگی بلندیاں عطا کرے، پھر ساری زندگی اندر کسی دا حق نہیں مارنا، حق والیاں دے حق واپس کرنے نے۔ اگر بہن دا حق ماریا تے بہن دا حق واپس کر دے، اگر بیٹی دا حق ماریا تے بیٹی دا حق واپس کر دے، اگر بھرا دا حق ماریا تے بھرا دا حق واپس کر دے۔ نبی پاک دی آمد دا مقصد کی ہے حق والیاں دے حق واپس کر دے ہو۔ حضرات اج دے دور اندر جنہیں حق والیاں دے حق واپس نہیں کیتے انہیں نبی پاک دی آمد دا مقصد نہیں سمجھیا، اور جنہیں حق والیاں دے حق دے دیتے نے انہیں اصل اندر نبی پاک دی آمد دا مقصد سمجھیا ہے۔ حضرات نبی علیہ السلام دے دور دا واقعہ ہے، نبی علیہ السلام دے دور دا واقعہ ہے۔ 2 بندے، اللہ اکبر اللہ، نبی علیہ السلام دے دور دا واقعہ ہے۔ 2 بندے جنہاں نے، ایک نے زمین خریدی ہے، ایک کہندا زمین میری ہے، ایک کہندا زمین میری۔ 2 بندے نے کہندا زمین میری ہے، ایک کہندا زمین میری ہے۔ ایک نے چتر زبانی دی وجہ تو نبی علیہ السلام کو یا کسی اور کو فیصلہ کرا لیا، تو آپ نے فرمایا کہ جن نے اپنی چتر زبانی دی وجہ تو میرے کو فیصلہ کرا رہا، انہیں انجیے جویں اپنے ہتھاں دے اگ نو چکے ہیں، انگارے چکے نے۔ جدو نبی علیہ السلام دے کولوں اتنی بات انہاں سنی تے ایک کہندا زمین میری نہیں، دوجا کہندا زمین میری بھی نہیں۔ جنہاں حق والیاں دے حق واپس کیتے انہاں نبی پاک دی آمد دا مقصد سمجھیا۔
اللہ پاک دا قرآن اعلان کر رہا، فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ جنہ حق والے دے حق واپس کیتے نے اللہ پاک نے بڑیاں شاناں عطا کیتیاں۔ حضرات عرب اندر ایک راکی ہے، راکی بیان راکیاں دے نے دم کرن والے نے، عرب اندر ایک راکی ہے، راکی کہندا ایک بندہ میرے کو آیا تے کہندا مینوں بازو اندر بہت زیادہ درد ہے، مینوں بازو اندر بہت زیادہ درد ہے۔ وہ کہندا راکی کہندا کہ میں انہوں دم کرنا شروع کر دیتا، دم کیتا وہ دم کیتا جڑا میں بے اولاد نو کیتا تے اللہ نے اولاد عطا کر دیتی، جے میں بیمار نو کیتا تے اللہ پاک نے شفا عطا کر دیتی، میں جس مرض نو وہ دم کیتا مرض والے نو دم کیتا اللہ پاک نے رحمتاں کر دیتی ہیں، لیکن اس بندے نو دم کیتا تے اللہ پاک نے شفا نہیں دیتی۔ ایک دن دم کیتا درد ود گئی، دوسرے دن دم کیتا درد ہور ود گئی، تیسرے دن دم کیتا تے درد ہور ود جاندی ہے۔ وہ راکی بڑا پریشان ہے، کہندا یار ماجرا پتہ نہیں کی ہے، تے راکی نوں پوچھن لگا یار تو ایک گل تے دس مینوں، تو کسے دے حق تے نہیں ماریا، تو کسے دے حق تے نہیں ماریا؟ وہ دم جھاڑا کرن والا راکی جڑا انہوں پوچھدا تو کسے دے حق تے نہیں ماریا؟ تو وہ آندا وہ مولوی صاحب ایک تے تہاڈا دم نہیں چلیا تے اتوں سانوں اپنا مینوں نویں وظیفے پوچھ رہا، نویاں گلاں سنانا ہے کہ تو کسے دے حق تے نہیں ماریا، دم تینوں کرنا ہوندا نہیں، دم تیرا چلدا نہیں۔ وہ اینی گل کہہ کے تو اٹھ کے چلا جاندا ہے، واپس اندر جا کے سوچ بچار کردا ہے کہ یار کیا واقعی کتے میرے کو کتے دا حق ماریا تے نہیں گیا؟ اپنے ملازمان بلایا، اپنے ملازمان بلا کے پوچھدا ہے کہ یار ساری زندگی گزاری ہے، تمہیں کتے یاد ہوئے میں کسی دا حق ماریا ہوئے؟ انہیں کہا چودھری صاحب جدوں تساں اپنی ویلی ولی سی اپنا گھر بنایا سی، اتنے کونے تے ایک جگہ سی ایک مائی دی، ایک عورت دی جگہ سی، تے اس عورت دی جگہ تے تسی ناحق قبضہ کیتا سی، تے عورت ادوں جھولیاں چک کے کہندی سی میرے مالکا دنیا تے میرا کوئی نہیں، تو تے ہے میں کہ نہیں؟ انہیں کہا جلدی کرو اس عورت نو لبو، اس عورت نو لبیا جاندا ہے تے سردار دے کول لیا جاندا ہے، چودھری کول لیا جاندا ہے، چودھری پیری پی جاندا ہے، معافی منگدا ہے۔ انہیں کیا ہویا کی؟ انہیں کہا میں زندگی اندر تیرے تے کوراں زیادتی کیتی، ظلم کیتا ہے، تیری جگہ تے نہ حق قبضہ کیتا ہے، تیری جگہ تے میں نہ حق قبضہ کیتا ہے، تے مینوں معاف کر دے، جنہیں پیسے لینے ہی لے لے، انہیں عورت نو راضی کیتا ہے، ادھر عورت راضی ہوئی ہے تے ادھر اللہ پاک نے انہوں شفا دے کے وہ درد نو ختم کر دیتا ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ حضرات جنہ حق والیاں دے حق واپس کیتے نبی پاک دے صحابہ ایسے نے، کئی اللہ دے ولی ایسے نے جنہ دے کولوں جنہ دو مہینیاں دا سفر کر کے تے قلم واپس کیتا ہے۔ ایک نبی پاک دا صحابی ہے تے علم سیکھن واسطے جاندے نے اپنے استاد دے کول، اپنے استاد کولوں علم سیکھیا تے علم سیکھ واپس آن لگے نے، واپس آن لگیا استاد دا قلم بیگ اندر آ گیا تے بابا سفر کرن تو بعد رستے اندر آ کے دیکھیا کہ میرا استاد دا قلم میرے کول آ گیا ہے۔ 2 مہینیاں دا سفر کر کے واپس گئے نے تے جا کے اپنے استاد دا قلم واپس کیتا ہے۔ جنہ واپس کیتا انہاں قلم بھی واپس کیتے نے، جنہ واپس کیتا انہاں پہناں دے حق بھی واپس کیتے نے، جنہ واپس کیتے انہاں پینسلاں بھی واپس کیتیاں، جنہ واپس کیتے انہیں ذرہ واپس کر دیتا، جنہیں نہیں واپس کیتا وہ دنیا اندر بھی خطرے اندر ہے، آخرت اندر بھی خطرے اندر ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ذرا درود پڑھو، آخری واقعہ بیان کر کے بات ختم کریے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نبی پاک دے صحابی نے حضرت ابو رافع بیان کر دے نے کہ ایک دن ہویا کی ہے، حضرت ابو رافع بیان کر دے نبی علیہ الصلوۃ والسلام فرمایا کہ انہاں دے صحابی نے، ابو رافع نبی پاک دے صحابی نے تے انہاں نے ایک دن کیتا کہ باہر نہ انہاں دے ہمسائے دے گھر دے باہر مٹی پئی سی، انہاں مٹی پکڑ کے نہ تیمم کر لیا، مٹی پکڑ کے تیمم کیتا ہے تے او دا ہمسایا گھر چھڈ کے چلا گیا۔ ہن ابو رافع تے آخری وقت آیا ہے، آخری وقت آیا تے ابو رافع بڑے پریشان نے،
پوچھن والے پوچھا وجہ کی ہے؟ فرماندے نے موت دا پتہ نہیں کدوں فرشتہ آ جانا ہے۔ میں زندگی اندر ایک دفعہ اپنے ہمسائے دے گھر تیمم واسطے مٹی کوئی نہیں سی، وضو واسطے پانی کوئی نہیں سی، وضو بنان لی پانی کوئی نہیں سی، تیمم واسطے مٹی کوئی نہیں سی، میں اپنے ہمسائے دے دروازے انگو او دی اجازت تو بغیر صرف تیمم واسطے مٹی لئی سی، میں او دی اجازت نہیں لئی، میرا ہمسایہ گھر چھڈ کے چلا گیا ہے، مینوں اس بات دا ڈر ہے میرے اللہ نے پوچھ لیا تو اجازت تو بغیر تیمم واسطے مٹی کیوں لئی سی تے میں رب نو جواب کی دیواں گا؟